على آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم إن من أمن الناس علي في صحبته وماله أبو بکر. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے، اور انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بابرکت ہستی پاک دے اتے ہون. ذی وقار معزز سامعین محترم، اج دا یہ عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی احباب بڑی محبت عقیدت دے نال تشریف لائے ہو، اللہ احکم الحاکمین دی بارگاہ دے اندر التجا اور دعا ہے کہ اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. اور اج دا یہ پروگرام جنہ نوجوانہ نے سجایا ہے، اے دے واسطے محنت کاوش کیتی ہے. میری مراد قاری محمد طارق لودھی صاحب اور انہ دے رفقاء، انہ دے احباب، مسجدی انتظامیہ، قاری القرآن محترم جناب قاری عبدالرزاق یزدانی صاحب، امام مدرس و خطیب مسجد حاضہ، اللہ سب دیاں محنتاں کافشانوں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. ذی وقار سامعین، اس بات تے امت دا اتفاق ہے کہ ساری امت دے وچوں حضور نبی کریم علیہ السلام دے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بڑی شان والے، بڑے مقام والے اور بہت زیادہ عظمت والے نے. شرف صحابیت یہ ایویں نہیں ملدا، نہ محنت کرن دے نال ملدا ہے اور نہ ہی کسی اور طریقے نال ملدا ہے. حضور نبی کریم علیہ السلام دے صحابہ اکرام دے وچوں ایک صحابی اس بات دے راوی نے کہ ایک آدمی بہت زیادہ لمبا سفر کر کے مدینہ پاک دے اندر آندا ہے، کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گیا ہے، مدینہ پاک دے اندر اس واسطے آندا ہے کہ میں حضور دی زیارت کر لواں تے اللہ مینوں مقام صحابیت عطا فرما دے. مدینہ پاک دے اندر آئے، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ راوی نے، بندہ مدینہ پاک دے اندر آیا ہے، سب نالوں پہلے انہاں نوں آ کے ملے، عرض کر لگے کہ میں جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نال ملاقات کرنا چاہنا، آپ دی زیارت کرنا چاہنا. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرمان لگے، اللہ دے بندے، اللہ دے رسول علیہ السلام اج تو ایک ہفتہ پہلے دنیا تو رحلت فرما چکے، بڑا لمبا سفر کر کے آئے نے، بہت طویل سفر کر کے آئے نے، مسلمان ہو چکے نے،
پر حضور دی زیارت نصیب نہیں ہو سکی، صرف صحابیت تو محروم ہو گئے ہے مسلمان۔ اس واسطے صحابی بہت اونچا مقام ہے، جہدے بارے امام کائنات علیہ السلام نے فرمایا، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، آپ نے فرمایا لا تمس النار من رآنی مسلما، اس بندے نو جہنم دی اگ نہیں چھوئے گی جن نے ایمان دی حالت دے اندر مینوں دیکھیا، ایمان دی حالت دے اندر ہی دنیا تو بندہ گیا ہے۔ حضرات، ایمان اور اسلام دا آغاز اور او دی ابتدا اے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ تو ہوندا ہے۔ آئیے بلا تخیر میں بات آغاز کرنا، میرے تو بعد قائد ضلع غازی اسلام حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، ساڑی آن ساڑی شان ساڑی بان، انہوں دا انشاءاللہ تفصیلی خطاب ہوئے گا۔ میں انہوں دی آمد تک یا انہوں دی آمد تو پہلے ہی بڑے اختصار نہ انشاءاللہ توڑا ٹائم چاہاں گا اور اپنی معروضات عرض کر کے اجازت چاہاں گا۔ حضور نبی کریم علیہ السلام دے نال حضرت ابو بکر صدیق دا دوستانہ رویہ اے نبوت تو پہلے دے۔ نبی کریم علیہ السلام تاجر نے، ماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی، بولو تے صحیح، رضی اللہ تعالی، یہ جننے حروف نے نا رضی اللہ تعالی عنہ دے، انہیاں تو اڈے نامہ ماچ نیکیاں لکھیاں جاندی ہیں، کیونکہ رضی اللہ تعالی عنہ ایک قرآن دے حرف نے، جنیاں نیکیاں اور جننے دے حروف نے اللہ دی ذات انہیاں تو انہوں نیکیاں عطا فرمان گے۔ کی کہن نال اچھی گو رضی اللہ تعالی عنہ۔ ماں جی ختیجۃ الکبریٰ دا مال نبی کریم علیہ السلام تجارت واسطے کدی شام کدی کسے ملک، اور حضرت ابو بکر صدیق خود مالدار نے، 4 دکاناں نے کپڑے دیاں حضرت ابو بکر صدیق دیاں مکہ پاک دے اندر، تاجر نے بہت بڑے، اور سفر دے اندر نبی کریم علیہ السلام دے نال دوسرے ممالک دے اندر تجارت دی غرض دے نال سفر کرتے رہندے نے، یعنی آپ دا بڑی دیر دا دوستانہ ہے، بڑی دیر دی حضرت ابو بکر صدیق دی نبی پاک علیہ السلام دے نال قرابت ہے، نوی نہیں۔ جس دن حضور علیہ السلام نے کوہ صفا تے رؤسائے قریش نو جمع کر کے انہاں دے سامنے پہلی دعوت رکھی ہے، قولوا لا الہ الا اللہ۔ جدن آپ نے اے پیغام سنایا ہے ادن ابو بکر مکے اندر نہیں سی۔ اس دن حضرت ابو بکر صدیق شام گئے سن کپڑا لین واسطے، دن گزریا، علماء اور خطباء دے کولوں تساں یہ بات سنی ہے، جس طرح انہوں نے حضور علیہ السلام دے نال جو رویہ اختیار کیتا ہے، جو آپ علیہ السلام دی دعوت دا انہوں نے جواب دیتا ہے، جیسا انہوں نے رویہ اختیار کیتا ہے، وہ دن گزر جاندہ ہے۔ شام ہوئی، حضرت ابو بکر صدیق مکہ پاک دے اندر تشریف لے آئے، کپڑا لے اندر رات گزاری، صبح ہوئی، حضرت ابو بکر صدیق سویرے کپڑا چکیا تے اپنی دکان تے گئے، کپڑا لگایا ہے، مال لگایا ہے، تے مکے دے اطراف تو دیہات اور بستیاں دے وچوں لوگ کپڑا لین واسطے مکہ پاک آیا کر دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دکان لگائی، جویں دکاندار دکان لاندے نے، مال کھولیا، گاہک نو وکھان واسطے، کسٹمر نو وکھان واسطے، اپنی دکان تے بیٹھے نے۔ اس معاملے دا حضرت ابو بکر نو خبر نہیں، علم نہیں۔ حکیم بن حزام، ابو جہل، عتبہ شیبہ، اے بھی اس واسطے صرف دسن واسطے نہیں، دکان تے کپڑا خریدن واسطے آئے نے، اور بھی لوگ آئے نے۔ حضرت ابو بکر صدیق دی دکان تے نے کپڑے دا ریٹ پوچھیا جا رہا ہے، ورائٹی دے دیکھی جا رہی ہے، حال حوال ہویا، اور کپڑا دیکھتے نے، ریٹ پوچھ دینے پہ، اے کس ریٹ تے مل سکتا ہے، اے کس ریٹ تے مل سکتا ہے، اے دی کی گارنٹی ہو سکتی ہے، باتاں ہو رہیاں نے۔ حکیم بن حزام ماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا بھتیجا ہے، تے ایک گل چھڑ پئی کہ کل مکے اندر بڑا وڈا حادثہ ہویا ہے،
بڑا عجیب واقعہ رونما ہویا ہے. اے جنوں آندے نا عبداللہ دا بیٹا عبد المطلب دا پوتا محمد، محبت نال محمد صلی اللہ علیہ وسلم عجیب نے کام کر دکھایا ہے. سانو سارے نو اٹھیا کٹھا کیتا ہے تے آندا ہے میں اللہ دا نبی بن گیا ہوں. مینوں اللہ نے نبوت عطا فرما چھڈی ہے. میرے کو آسمان تو جبریل فرشتہ اللہ دا پیغام لے کے آندا ہے. اے آپس اندر گلاں کرن ڈے نے تے حضرت ابو بکر صدیق نے مورخین نے لکھیا ہے ایویں کپڑا کھولن ڈے نے اپنے انداز نال اپنے طریقے اپنے دھیان کپڑا کھولن ڈے نے. اے لوگ آپس اندر گلاں کرن ڈے نے کپڑا انہاں نوں خان واسطے کھول دینے پے. جدوں جناب ابو بکر دیاں کناں اندر آواز پئی نا کہ انہاں نے پیغام سنیا میرے محبوب نے کل کوہ صفا تے لوگاں نو جمع کیتا ہے اور آپ نے پیغام دیتا ہے قولوا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ پڑھ لو تے کامیاب ہو جاؤ گے. مینوں اللہ نے کلاہ نبوت عطا فرمایا ہے، میں اللہ دا آخری پیغمبر بن کے آیا ہاں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے انہاں کولو اس معاملے دی وضاحت نہیں کی تھی. معاملہ کی ہویا ہے یوں کا تو ہی چھوڑیا. سیرت نگارہ نے لکھیا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دکان کھلی ہے، کسٹمر بیٹھے نے، گاہکاں دیاں لائناں قطاراں لگیاں نے، کپڑا جڑا ایویں کر کے پھڑیا اونوں ایویں سٹیا تے دکان دے وچوں باہر نکلے نے تیز تیز قدماں دے نال چلے. میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی خدمت پاک دے اندر حاضر ہوندے نے. جا کے عرض کر لگے محبوب سونیا میری دکان تے فلاں فلاں بندہ بیٹھا ہے، میری دکان تے فلاں فلاں کفار بیٹھے نے، وہ اے گلاں پہ کر دے نے کیا تساں کل انہاں لوکاں نو بلایا انہاں دے سامنے اعلان توحید فرمایا اپنی نبوت دا چرچا کیتا جے. میرے آقا فرماندے نے ہاں ہاں ابو بکر پیاریا اللہ دی ذات نے مینوں نبوت عطا فرما دیتی ہے، اللہ نے مینوں نبوت دے منصب نال دوچار کر دیتا ہے. کوئی تحقیق نہیں، کوئی تفتیش نہیں، کوئی سوچن دا ٹائم نہیں لیا، کوئی مشورے دا وقت نہیں لیا. حضرت ابو بکر فرماندے نے ہاتھ بڑھایا عرض کرن لگے محبوب سونیا کلمہ پڑھا لو تے ابو بکر نو پہلا مرید بنا لو. سب نالوں پہلے میرے پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ بغیر سوچے سمجھے بغیر کسی مشورے دے حضرات گرامی خطبہ کولوں بات سنی ہے. کسی میرے آقا دا معجزہ ویکھی ہے تے کلمہ پڑھے آئے، کسی نے کسی دی ترغیب تے کلمہ پڑھے آئے. ابو بکر واحد و شخصیت نے جنہ میرے محبوب پیغمبر علیہ السلام دا بغیر دعوت دے بغیر پیغام دے کسی دے کولوں گل سنی ہے تے آ کے کلمہ پڑھ لے آئے. اس بات صحیح بخاری اندر امام بخاری نے روایت نقل کی تھی ہے. میرے آقا علیہ السلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال انہاں دی تلخ کلامی ہوندی ہے، تھوڑی جی آواز اونچی ہوندی ہے، کلیش ہوندی ہے. کسی معاملے تے بات تھوڑا جہا جھگڑا شکل چکڑے دی شکل اختیار کر جاندی ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی غصے دے نال بول دے نے، حضرت ابو بکر صدیق بھی غصے دے نال بول دے نے. میرے محبوب پیغمبر علیہ السلام دے یار امت دے وچوں سب نالوں زیادہ رقیق القلب نے، امت دے وچوں سب نالوں زیادہ نرم دل نے. حضرت ابو بکر نے بات اوتھے ہی چھڈی تے تر جاندے نے. حضرت ابو بکر صدیق میرے محبوب علیہ السلام دی خدمت دے اندر آ جاندے نے. حضرت عمر بھی تھوڑی دیر تک آ جاندے نے. عمر نو پتا سی ابو بکر نے سب نالوں پہلے جا کے معاملات جا کے محبوب نو دسنا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی آ جاندے نے. دیکھے ابو بکر بیٹھے نے، میرے آقا علیہ السلام دے رخ انور تے نگاہ پیندی ہے. آپ علیہ السلام دے چہرے دا رنگ سرخ ہو چکے آئے، آپ دی رنگت تبدیل ہو چکی ہے. میرے محبوب علیہ السلام غصے دے نال نے آپ علیہ السلام نے فرمایا او لوگو حل تارکون لی صاحبتی، کیا تسی میرے یار نو میرے محبوب نو میرے واسطے معاف نہیں کر دیندے؟ کیا تسی عمر نو ستانا ابو بکر نو ستان تو باز آؤ گے کہ نہیں آؤ گے؟ اس موقع تے میرے آقا علیہ السلام نے فرمایا لوگو ابو بکر وہ شخصیت
تے جدو سارا زمانہ محمد دی تکذیب کر رہا سی، ابو بکر میں محمد دی تصدیق کر رہا سی، ابو بکر میں محمد دی اس ویلے تصدیق کر رہا سی۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ایک حق لے کے آن والا، دوجا اس حق دی تئی تصدیق کرنے والا، دوسرا موقع معراج دا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ دی ذات نے معراج کروایا ہے، راتوں رات مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، مسجد اقصی تو پہلے دوسرے چھٹے ستویں آسمان تے جنت دی سیر ہے، راتوں رات میرے آقا واپس آئے نے، مسند دے اندر روایت موجود ہے، میرے آقا واپس آنے جبریل نو کہنے لگے، جبریل پیارے میرے اس واقعے دی تصدیق کون کرے گا، کون میری گلاں نو منے گا، کون اس واقعے دی تائید کرے گا؟ لوگ تے پہلے ہی میرے بہت زیادہ دشمن نے۔ میرے آقا نو آسمان تو واپس آندیا جبریل نے آکھیا، مسند حدیث جبریل کہنے لگے محبوب سونیا کوئی منے یا نہ منے، کوئی تواڈے اس واقعے دی تصدیق کرے یا نہ کرے، ابو بکر جو ہے ابو بکر تے تواڈے اس واقعے دی تصدیق ضرور کرے گا۔ میرے آقا تشریف لے آئے نے حرم پاک دے اندر ہے، اما جی ام ہانی دے نال میرے آقا نے گل کیتی ہے۔ ام ہانی راتوں رات اللہ دی ذات نے میں محمد نو آسمانہ دی سیر کروائی ہے، بات باہر نکل دی ہے، ابو جہل نو پتہ لگدا ہے، ابو جہل سب تو پہلے انہیں ابو بکر دے دروازے دا رخ کیتا ہے، سب تو پہلے ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول دروازہ کھٹکھٹایا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ باہر تشریف میں آئے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے رفیق سفر ہے، آپ دے یار غار ہے۔ حضرت ابو بکر نو ابو جہل کہنے لگا، ابو بکر ہے اے دسو کوئی بندہ آکھے میں ایک رات اندر مسجد حرام تو لے کے اقصی تک سیر کر رہے ہیں، ایک مہینے دی مسافت ہے، 40 دن دا سفر ہے مسجد حرام تو مسجد اقصی تک، تے پھر او بندہ کہ میں آسمانہ دی سیر بھی کرایا، گل منن اندر ہوندی ہے؟ آپ فرماندے نے ابو جہل گل کر جڑی کرنی چاہنا ہے، گل کی ہے؟ ابو جہل کہنے لگا گل ویکھ منن اندر نہیں ہوندی، ابو بکر تے تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم محمد بھی آندہ ہے کہ میں راتوں رات ساری سیر کر کے آیا ہوں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایویں نہیں منصب صداقت ملیا، ایویں نہیں ایڈا اچھا مقام ملیا، آپ فرمان لگے ابو جہل جے میرے محبوب آندے نے ابو بکر اے دے اتے لبیک آندہ ہے، ابو بکر اس واقعے دی تصدیق اور تائید کردہ ہے کہ واقعاتاً اللہ دی ذات نے میرے محبوب نو راتوں رات 7 آسمانہ دی سیر کروائی۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ تیسری بات سب تو پہلے جنہ واقعات دی ابو بکر نے تصدیق کی تھی ہے، میرے آقا مدینہ پاک دے وچوں مکہ المکرمہ دی طرف آپ نے سفر دا آغاز فرمایا ہے، 13 یا 1400 صحابہ اکرام میرے آقا دے نال نے عمر دن ہی دے نال سن 6 ہجری دے اندر ہے، میرے آقا علیہ السلام نے عمر دن ہی دنار سفر فرمایا ہے، حدیبیہ دے مقام تے حضور علیہ السلام نے پڑو ڈالے آئے تاکہ مکے والیاں نو اطلاع کر دیتی جائیں، اسی تو اڈے نال لڑائی کرن نہیں آئے، اسی تو اڈے نال جھگڑا کرن نہیں آئے، اسی تے عمرہ کرنا ہے، عمرہ کر کے واپس چلے جاوانگے۔ آپ نے پڑو ڈالے ہیں، انہاں کول پیغام پہنچیا کہ محمد اینی فوج لے کے آگئے صلی اللہ علیہ وسلم۔ انہاں بھی اپنی فوج تیار کی تھی، انہاں بھی اپنے سپاہی تیار کی تھے، مذاکرات تے بات آگئی، آخر تے سہل نامی بندہ آیا، حضور علیہ السلام نے صحابہ نو آکھیا جدو سہل نو ویکھیا آپ نے فرمایا قد سہل اللہ لکم، میرے پیغمبر فرمایا لگے ہن تہاڈا معاملہ آسان ہو جائے گا، گل کسے بننے لگ جائے گی، مک جائے گی، سہیل آ گیا ہے۔ باتاں انہاں نال طے ہوئیاں، شرائط صلح دیاں طے ہو گئیاں، پہلی شرط ہے کہ اس سال تسی عمرہ نہیں کرو گے،
آئندہ سال تسی آؤ گے 3 دن دا تہاڈا قیام ہوئے گا، تہاڈے ہتھیار جڑے نے وہ میان دے اندر ہوں گے، ہتھیار باہر نہیں کڈ سکدے۔ اس تو بعد حضور علیہ السلام دے نال شرط طے ہوئی، ساڈا کوئی بندہ تہاڈی طرف چلا گیا تے او تساں واپس کرنا ہوئے گا، جے تہاڈا ساڈے وال کوئی آ گیا تے اساں واپس کرنا۔ ناظم اللہ مرکزی جمعیت اہل حدیث تحصیل کاموں کی حضرت مولانا حافظ عتیق الرحمان صاحب طاہر، اللہ تعالیٰ انہاں دوں علم والی صحت والی لمبی زندگی عطا فرمائے، اللہ انہاں دی محنتاں کاوشاں قبول فرمائے۔ صلح دی شرائط لکھیاں گئیاں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے آئے حضور علیہ السلام دے کول عرض کر لگے، محبوب سونیا اسی حاقتے نہیں؟ آپ نے فرمایا عمر حاقتے ہیں، تے حضور ساڈا کوئی بندہ فوت ہو جائے، قتل ہو جائے، شہید ہو جائے، وہ کتھے جاندا ہے؟ آپ نے فرمایا جنت اندر۔ انہاں دا کوئی مر جائے تے وہ کتھے جاندا ہے؟ فرمایا جہنم دے اندر۔ میرے محبوب علیہ السلام نے حضرت عمر عرض کرن لگے، محبوب سونیا پھر ایڈی ہولی صلح، ایڈی ڈگ کے صلح کرن دا کی فائدہ ہے؟ اسی کمزور ہاں انہاں نالوں، اسی لڑن واسطے آئے ہاں۔ میرے آقا فرمان لگے عمر انی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مطلب کہ سی اشارہ ہے سی کہ میں اپنی مرضی نہ صلح نہیں کرن دیا، میں رب دی مرضی نہ صلح کرن دیا۔ ادھروں آئے تھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، جا کے کہنے لگے ابو بکر اسی حاقتے نہیں؟ حضرت ابو بکر فرمان لگے عمر کیوں نہیں حاقتے ہیں؟ ساری گلاں دہرائیاں تے پھر یہ سنا مینوں بڑی سبکی ہو رہی ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کوئی یوں کہ توں کہ چوں کہ چنانچہ نہیں، کوئی دے اندر طویل نہیں، کوئی بحث تکرار نہیں۔ حضرت ابو بکر فرمان لگے عمر انہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو بکر جو حضور کر دینے پہ، اے عمر جو حضور فیصلہ کر دینے پہ سانو منظور ہے، اللہ دے رسول اپنی مرضی نال فیصلہ نہیں کر دے پہ، اللہ دی مرضی نال صلح پہ کر دے۔ اس واسطے دوستو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو آغاز اسلام دا ہوندا پیا، سب تو پہلے مسلمان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد، بالکل آخری باتاں نے اختصار دے نال میں عرض کرن لگا، میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اختتام تے جنہیں دل بماری دے گرزت دینے پہ حضور علیہ السلام نے میرے آقا نے آخری ایام دے اندر جمعرات والے دن خطبہ ارشاد فرمایا ہے۔ آپ فرمان دینے لوگوں مشکات دے اندر حدیث ہے، میرے آقا فرمان لگے لوگوں اللہ دی ذات نے ایک بندے نو اختیار دیتا ہے، او بندہ دنیا دی زیب و زینت نو پسند کر لوے یا اپنے مالک دی ملاقات نو پسند کر لوے، فاختار ما عندہو، تے اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے، اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کیتا ہے، دنیا اندر رہنا پسند نہیں کیتا۔ اجی میں تسی بیٹھے ہو ایویں صحابہ کرام تشریف فرمانے، صحابہ کرام دے وچوں بڈھا ابو بکر رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے وچوں انسو چھم چھم ڈل پیندے نے، صحابہ ایک دوسرے نو اشارہ کر کے اندے نے انظروا الی ھذا الشیخ، انظروا الی ھذا الشیخ، بڈھے ابو بکر وال ویکھو، اللہ دے پیغمبر نے ایک عامی بندے دی گل کیتی ہے، ابو بکر رون لگ پیا ہے، اے دے اندر والا رون والی کیڑی بات ہے، کیوں روندا ہے پیا؟ اس بات دا صحابہ نے بات دے اندر اقرار کیتا ہے، جدوں میرے آقا دنیا تو رحلت فرما گئے نے ادوں صحابہ کرام نے اس بات دی وضاحت کی تھی، جیڑی گل ابو بکر سمجھ گئے سن اسی نہیں سمجھ سکے، بات دی گہرائی اندر ابو بکر چلے گئے سن سانو سمجھ نہیں آ سکی۔ اس عام بندے تو مراد میرے محبوب پیغمبر علیہ السلام نے، حضور علیہ السلام نے جدو ابو بکر نو روندیاں ویکھیا ہے، میرے آقا نو ابو بکر نال بڑا پیار ہے، حضور نو بھی بڑی محبت ہے ابو بکر دے نال ہے، ابو بکر دیاں اکھاں وچوں موتی بن بن کے انسو پہ ڈگ دینے، میرے آقا نو ابو بکر دا رونا بھی گوارا نہیں، میرے آقا
سانو ابو بکر دا رونا بھی گوارا نے۔ حضور علیہ السلام نے فوراً اپنا مضمون بدلے آئے، اپنی گفتگو دا رخ بدلے آئے۔ آپ فرماندے نے لوگوں دو گلاں اور یاد رکھیں آجے، دنیا دے اندر لوگاں دے میرے اتے میں محمد تے بڑے احسان نے، میں سارے لوگاں دے احسان دا بدلہ چکا دیتا ہے، پر میرے ابو بکر دے میرے اتے بڑے ہی احسان نے۔ میں قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر ہے، قیامت والے دن دنیا تے احسان نہیں، احسانات دا بدلہ نہیں چکا سکدا، قیامت والے دن ابو بکر دے احسانات دا بدلہ اللہ ہی عطا فرمائے گا۔ دوسری گل میرے آقا علیہ السلام نے فرمائی لوگو ان من امن الناس علی فی صحبتہ و مالہ ابو بکر نے میرا مال دے نال بھی تعاون کیتا ہے، اپنی جان نال بھی ابو بکر نے میرا تعاون کیتا ہے، ہر لحاظ نال ابو بکر نے میری مدد فرمائی ہے۔ دوسری صحیح البخاری اندر حدیث ہے، میرے آقا فرمان لگے ام مسجد نبوی اندر جننے بھی دروازے کھول دینے صحابہ اکرام دے مکانات نے، انہاں مکانات دیاں علماء باریاں کھڑکیاں روشندان مسجد نبوی دے اندر کھول دینے۔ حضرت ابو بکر صدیق دا مکان تے اس مکان دی کھڑکی بھی مسجد نبوی دے اندر کھول دیئے۔ میرے آقا فرمان دینے سارے دروازے بند کر دیا جے، سارے دروازے صحابہ دے بند کر دیا جے، پر ابو بکر صدیق دے دروازے نو بند نہ کرے آجے، ابو بکر صدیق دا دروازہ بند نہ کرے آجے۔ حضرات گرامی محدثین نے لکھے آئے، میرے آقا علیہ السلام نے اشارہ دیتا ہے کہ میرے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ تعالیٰ مکہ لے جائے، مدینے لے جائے، اولی بولے اللہ تعالیٰ مدینے لے جائے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان ہے، آج بھی تینوں اس فرمان دی تصویر نظر آئے گی۔ اس طرح جدو حجاج اکرام زائرین عمرہ کرنے والے جدو بابو السلام دے وچوں انٹر ہوندے نے، بابو السلام دے وچوں داخل ہوندے نے، بابو السلام جو داخل ہو کہ میرے پیغمبر علیہ السلام دے روضہ پاک تے حاضری دین واتے، سلام عرض کرنواتے، درود پاک پڑھنواتے، روضہ پاک دی بات آ گئی ہے۔ لوگ یہ اندے نے مدینے دی نعت نہیں پڑھ دے، مدینے دی شان نہیں بیان کر دے۔ میرے بزرگ تڑپ جایا کر دے جدو روضہ پاک دا نام آمدہ، جدو مدینہ پاک دا نام آمدہ، میرے پیغمبر صلی السلام دے شہر پاک دا میرے اکابر میرے بزرگ تڑپ جایا کر دے۔ بڑی خوبصورت بات لکھی ہے، مینو لئی نہ پھرو انہاں شہران دے وچ۔ کوئی اندہ امریکہ دے اندر بڑے سونے شہر نے، سپین دے بڑے خوبصورت شہر نے، برطانیہ دے بڑے خوبصورت شہر نے، دبئی بہت خوبصورت ہے، ساریاں دے شہر اپنی اپنی جگہ تے خوبصورت ہونگے، پر اللہ دی قسم اہل حدیث دا عقیدہ ہے زمین دے سینے تے مکے ورگا مدینے ورگا دوجا شہر ہی کوئی نہیں، انہاں بستیاں ورگی دوسری بستی ہی کوئی نہیں۔ اس واتے صاحب دل نے آکے آئے مینو لئی نہ پھرو انہاں شہران دے وچ، مینو لئی نہ پھرو انہاں شہران دے وچ، دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، دی مینو لئی نہ پھرو انہاں شہران دے وچ، دل لگدا اے نبی جی دے پیران دے وچ۔ حضرات گرامی توجہ دا محتاجا، دل کردا اے روزے دے پاس ہوواں، دل کردا اے روزے دے پاس ہوواں، دل کردا اے روزے دے پاس ہوواں، اس جنت تو کدی نہ اداس ہوواں، لکھیا جاواں بلالا زبیران دے وچ، دل لگدا اے نبی جی دے پیران دے وچ۔ ایک اور بزرگ نے اپنے انداز نہ لکھیا، لکھ دینے سو رب دی نبیان دا، سو رب دی نبیان دا، سردار بڑا سونا، سو رب دی نبیان دا، سردار بڑا سونا، رب خود پیا کہندا اے میرا یار بڑا سونا،
سو رب دی نبیاں دا سردار بڑا سونا دنیا دیا سفراں تو بندہ تک بھی تے جاندا اے دنیا دیا سفراں تو بندہ تھک بھی تے جاندا اے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا سب رستے مدینے دے ایک دوجے تو سونے نے سب رستے مدینے دے ایک دوجے تو سونے نے جیڑا روزے نو جاندا اے او بازار بڑا سونا اللہ تعالیٰ مکہ مدینہ دی زیارت نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر دا دروازہ بند نہیں کرنا حضرات گرامی حجاج اکرام جان دینے جڑے نہیں گئے اللہ ایسے سال ہی لے جائے تے جدو بابو السلام چو داخل ہو گے بابو السلام چو داخل ہو گے انج پرت کے ویکھیا جے ایک دھوٹا دیا دروازہ لگائے ایک کھڑکی نما دروازہ لگائے نال دا دروازہ ابو بکر بابے ابو بکر او دے اتے لکھیا ہے حاضی خوخب ابا بکریم حاضی خوخب ابا بکریم اے دروازہ ابو بکر دا دروازہ ہے آج بھی مسجد نبوی دے دروازے رات نو بند کر دیتے جاندے نے پر جڑا بابے ابو بکر او دروازہ آج بھی رات نو بند نہیں کیتا جاندا بلکہ او دے سامنے کنات لگا دیتی جاندی ہے کیوں حاضی خوخب ابا بکر اے ابو بکر دا دروازہ میرے آقا نے فرمایا سی ابو بکر دا دروازہ بند نہ کریا جے ابو بکر دا دروازہ بند نہ کریا جی صحیح البخاری اندر حدیث ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے آخری ایام جمعرات والے دن خطبہ ارشاد فرمایا ہے آپ نے جمعرات مغرب دی نماز پڑھائی ہے عشاء دی اذان ہو چکی ہے آپ نے اطلاع دیتی گئی حضور اذان ہو گئی ہے میرے آقا علیہ السلام نے شدید بخار آپ علیہ السلام دے سامنے پانی دا ٹپ رکھیا جاندہ ہے آپ اپنے ہاتھ پانی اندر بغو کے چہرے تے لگان دینے حضور علیہ السلام نو افاقہ ہندائے میرے آقا فرمان دے لوکاں نے نماز پڑھ لئیے فرمایا جاندہ ہم ینتظرونکا محبوب سونیا لوکاں نماز نہیں پڑھی توڑا انتظار پہ کر دینے میرے آقا تے پھر غشی تاری ہو جم دیئے آپ علیہ السلام نو ہوش ہندائے میرے آقا فرمان دے پھر آپ پوچھ دے لو کیا لوکاں نے نماز پڑھ لئیے اما عائشہ فرمان دیا ہم ینتظرونکا میرے محبوب میرے سرتاج لوگ توڑی آمد دا انتظار کر دینے پہ میرے آقا فرما لگے عائشہ پہ آ رہی ہے جان ابو بکر نو کہہ دے مرو ابا بکر فلیسلی بالناس ابو بکر نو آکھو لوکاں نو نماز پڑھا دینے ابو بکر نو آکھو میرے مسلح تے کھڑے ہو کے جماعت کروا دینے اما عائشہ عرض کر لگی ہے میرے محبوب جی میرے ابو دا دل بڑا ہی نرم ہے بڑا رقیق القلب ہے میرا ابو بڑا میرا نرم دینے جدو ممبر خاجدہ توڑا مسلح خالی ویکھے گا برداشت نہیں کر سکے گا جدو ابو بکر ممبر توڑا مسلح خالی ویکھے گا برداشت نہیں ہو سکے گا میرے آقا پھر فرما لگے نہیں ہے شمرو ابا بکر فلیسلی بالناس ابو بکر نو آکھو لوکاں نو نماز پڑھا دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جمعرات دی عشاء دی نماز جمعے والے دن دیاں 5 نمازاں ہفتے والے دن دیاں 5 نمازاں اور اتوار والے دن دیاں 5 نمازاں سوموار والے دن دی فجر نماز ہے یعنی 17 نمازاں ابو بکر نے میرے پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر ہے آپ دے مصلی پاک تے کھڑے ہو کے پڑھائیاں نے آخری ایام نے اتوار والے دن ظہر دی نماز ہے ابو بکر نماز پڑھا رہے نے میرے آقا علیہ السلام نے اپنے حجرہ پاک دا پردہ اٹھایا سارے صحابہ ابو بکر دی اقتداء دے اندر نماز پہ ادا کر دینے آپ
آپ نے تبسم فرمایا، مسکرا گئے۔ میرے آقا حجرے تو باہر نکلے نے، صحابہ کرام دے وچوں اللہ دے محبوب پیغمبر الصلوۃ والسلام مصلی دی طرف آ رہے نے، صحابہ جگہ دیندے جا رہے نے، میرے آقا مصلی دے قریب آ گئے۔ ابو بکر نے سمجھیا میرے آقا تشریف لے آئے نے، آپ مصلی تو پیچھے ہٹن لگے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا مکانک ابا بکر، اے ابو بکر اپنی جگہ تے کھڑا رہا، ایتھے ہی کھڑا رہو، ایتھے ہی کھڑا رہو۔ میں ایک بات کہنا چاہنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے، سارے صحابہ کرام نے نظر دوڑائیے، آپ نے عرض قائد ضلع غازی اسلام قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی، برادرم عزیزم حضرت مولانا حافظ سمیع الرحمن ربانی حفظہ اللہ تعالی شیخ صاحب تشریف لائے نے۔ انشاءاللہ الرحمن انہاں دا بیان تفصیلی اور خصوصی خطاب ہونے والا ہے۔ اللہ انہاں دی عمر اندر برکت فرمائے اور انہاں دا سایہ تادیر قائم رکھے۔ اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ایک مرتبہ دعا گو ہاں، شکر گزار ہاں تمام انہاں احباب دا جنہاں نے اج دے پروگرام واسطے اہتمام و انسلام فرمائے نے۔ محترم جناب میاں عبدالرزاق صاحب مالا والے حفظہ اللہ تعالی گزشتہ دنوں انہاں دی ہمشیرہ قضاء الہی نال انتقال کر گئیاں نے۔ دعا فرماؤ، انتہائی نیک خاتون سی، اللہ انہاں دی بشری خطامات و درگزر فرمائے اور اللہ دی ذات انہاں دے درجات بلند فرمائے۔ برادرم قاری محمد طارق لودھی صاحب حفظہ اللہ تعالی، اللہ دی ذات دے والد گرامی دی قبر نو جنت دا باغیچہ بنائے اور اس بچے نو اللہ دی ذات اپنے والدین واسطے صدقہ جاریہ بنائے۔